تاں واسطے آپ نو جد الانبیاء کیا جاندہ ہے۔ آپ علیہ الصلوۃ والتسلیم نے بہت زیادہ قربانیاں دیتیاں نے، ساری زندگی ہی اپنی آپ نے قربانیاں دے اندر گزاری ہے۔ کو ایک قربانی آپ سرکار نے نہیں دیتی جیڑی مشہور ہے۔ اگر آپ دی حیات طیبہ دا مطالعہ کیتا جائے تے آپ دی ساری زندگی ہی قربانیاں دے نال بھری پئی ہے۔ آپ سرکار دا شجرہ نسب مبارک البدایہ والنہایہ دے اندر حافظ ابن کثیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے جو نقل فرمایا ہے، ابراہیم بن طارق بن ناحور بن ساروغ بن راہو بن فالغ بن عابر بن شالح بن ارفخشد بن سام بن نو علیہ السلام، حضرت سیدنا نو علیہ السلام دی قوم تے عذاب تو بعد آپ نے ہی دوبارہ دنیا نو آباد فرمایا ہے۔ آپ دا لقب مبارک ہے کانا ابراہیم یقنا ابو الضیفان، آپ نو ابو الضیفان آکھیا جاندہ ہے، یعنی مہمان نوازاں دے باپ۔ آپ بہت بڑے مہمان نواز آئے۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام مہمان تو بغیر آپ کھانا کھاندے ہی نہ ہے، ہمیشہ آپ دے دسترخوان تے کوئی نہ کوئی بندہ موجود ہوندا، کسے نہ کسے مہمان نو آپ سرکار باروں بلا کے لے آندے ہیں۔ ایک باری وقت ایسا آیا کہ تقریباً 15 دن گزر گئے، آپ دے دسترخوان تے مہمان نہ آیا تے آپ بڑے پریشان ہو کے بیٹھے۔ آپ باہر نکلے اچانک تے فرشتے گزر رہے ہیں، حضرت لوط علیہ السلام دی قوم نو عذاب دین واسطے آئے۔ حضرت لوط علیہ السلام بھی حضرت ابراہیم خلیل علیہ السلام دے رشتے دے اندر بتیجے ہی لگ دینے۔ وہ فرشتے آئے عذاب دین واسطے تے حضرت ابراہیم خلیل علیہ السلام نے انہاں فرشتیاں نو بلا کے تے اپنے گھر لے آندا تاکہ میں انہاں دی خاطر تواضع کراں۔ وہ دو فرشتے بشری شکل چاہے، دانو پتہ ہے کہ نوری مخلوق بشری لبادے چاہ سکتی ہے، حضور دی نورانیت تے بھی بشریت دے پردے آئے صرف۔ آپ سرکار نے فرشتیاں نو اپنے نال لے آندا بلایا تے آپ نے انہاں دے سامنے یہ واقعہ قرآن پاک دے اندر موجود ہے 12ویں سپارے دے اندر۔ آپ سرکار نے انہاں دے سامنے ایک بچڑے دا گوشت بھون کے انہاں دے سامنے رکھیا۔ وہ ہن کیونکہ نوری مخلوق ہے تے وہ کھان پین تو پاک ہے، انہاں نہ کھادا۔ حضرت ابراہیم علیہ السلام نے قرآن فرماندا ہے فَأَوْجَسَ مِنْهُمْ خِیفَةً، آپ نے خوف محسوس فرمایا کہ اے کھانا کیوں نہیں کھا رہے۔ پھر آپ سرکار نے دوبارہ انہاں دے سامنے حکم فرمایا آپ نے کہ تسی کھانا کھا لو۔ اگو فرشتے بول کے آندے نے اے ابراہیم تین خوش خبری ہوئے فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِنْ وَرَاءِ إِسْحَاقَ یعقوب، فرشتیاں نے خوش خبری دیتی، بشارت دیتی کہ اللہ تعالیٰ دوانو پتر عطا فرمائے گا۔ جزاک اللہ، ذوق نال بولو سبحان اللہ۔ حضرت سیدنا ابراہیم خلیل علیہ السلام نو فرشتیاں جدو بشارت دیتی نا کہ اللہ تعالیٰ دوانو پتر عطا فرمائے گا جن دا نام اسحاق ہونا ہے، اسحاق تو بعد اللہ تعالیٰ دوانو یعقوب عطا فرمائے گا، یعنی اسحاق علیہ السلام دا بیٹا حضرت یعقوب علیہ السلام ہونگے۔ حضرت ابراہیم خلیل دی عمر مبارک آئی ہو تو 120 سال، جس طرح تفاسیر دے اندر لکھے
لکھیا ہے آپ دی زوجہ محترمہ حضرت سارہ دی عمر مبارک آئی 90 سال تے حضرت سارہ ایک گل سن کے نہ تے مسکرا پئیاں تے آپ نے اپنے چہرے دے تے انج کر کے نہ شرمندگی دی وجہ تو اپنے چہرے تے ہاتھ پھیریا تے حضرت ابراہیم خلیل علیہ الصلوۃ والتسلیم نے اپنی زوجہ کو پوچھا مائی کی گل خیر ہے اج تسی انہاں دی گل سن کے تے پریشان ہو گئے ہو تساں شرمندگی دی وجہ تو اپنے چہرے دے اوتے ہاتھ پھیریا تے حضرت سارہ عرض کردیاں نے اے میرے سر دے تاج تہاڈی عمر 120 سال میری عمر 90 سال اے کیویں ممکن ہے با اللہ ساری زندگی اولاد نہیں دتی تے مین عورتاں باں جوڑ دے وی تانے دتے نے تے حضرت ابراہیم خلیل نے فرمایا بی بی حیران ہون والی گل نہیں ہن میرے رب دا حکم ہے رب دا جویں حکم ہوے یا رب دی جو مرضی ہوے اللہ اپنے وعدے دے مطابق اپنے وعدیاں نو پورا کردا ہے آپ دا لقب ابو الضیفان ہے مہمان نوازاں دے بھی آپ باپ نے آپ نے فرشتیاں نو کھانا کھلایا فرشتیاں دی پھر خاطر تواضع کیتی اور نوری مخلوق ہے لیکن جدو بشری شکل دے اندر نورانی مخلوق ہوئے تے انہاں نو کھان پین دی حاجت ہوندی ہے حضرت سیدنا ابراہیم خلیل علیہ الصلوۃ والتسلیم دی اجے آپ سرکار دی ولادت نہیں ہوئی اے واقعہ میں نہ ضمن وچ سنایا ہے پہلے میں آپ دے شجرہ نسب تو اصل گل شروع کرنا چاہنا ہوں میں آپ دا شجرہ بیان کر دیتا ہے حضرت ابراہیم خلیل علیہ الصلوۃ والتسلیم دے دور اقدس دے اندر نمرود بادشاہ دی بادشاہی ان دی حکومت تے آپ دے والدین حضرت سیدنا ابراہیم خلیل علیہ الصلوۃ والتسلیم دے والدین آپ دے ابو جانوی تے آپ دی امی جانوی نمرود دے دربار دے اندر کام کر دیا ہے سرکاری ملازم تے ایک دن نمرود بادشاہ نے خواب ویکھیا کہ ان دی بادشاہی نو زوال ہون لگا ہے واقعہ تساں کئی باری سنیا ہے میں کوشش کرساں کہ جلدی جلدی سناواں تاکہ ایک باری گلاں پھر ذہن نشین ہوندیاں جان اسیں حافظے دے کمزور آنا تے گلاں پھر یاد نہیں بھی رہندیاں اللہ تعالیٰ سانو یاد رکھن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ سان دین دیاں گلاں سن کے اپنے دین دے احکام مسائل سن کے سمجھ کے تے انہاں تے پھر عمل کرن دی بھی توفیق عطا فرمائے جدو عمل کران گے تے موڑ یاد بھی راسن دے مسئلے جے عمل ہی نہ کرنا ہوئے تے موڑ تے مسئلے یاد نہیں نہ راندے حضرت ابراہیم خلیل علیہ الصلوۃ والسلام دے مائی تے باپ نمرود بادشاہ دے دربار دے اندر سرکاری ملازم نے نمرود بادشاہ نے ایک دن خواب ویکھیا اس ستارے ویکھے یا جو بھی مختلف خواب نے تے انہیں کائنات نجومیاں کولوں جا کے پوچھیا سوال کیتا ہو سکیا راتی انجائندہ میں خواب ویکھیا جنوں ساڈی زبان چاندے نے پنجابی ٹیوے لان والے تکے لان والے اس کائنات نجومی رکھے ہے انہاں کولوں جا کے پوچھیا میں انجائندہ خواب ویکھیا انہاں آکھیا تیری بادشاہی دے اندر ایک بچہ پیدا ہون والا ہے جیڑا تیری بادشاہی دے زوال دا سبب بنے گا نمرود بادشاہ نے جدو اے اعلان سنیا تے اس دربار دے اندر اعلان کرا چھڑیا وزیرہ مشیرہ نو حکم دیتا ہو سکیا آج تو بعد کوئی مرد اپنی عورت دے قریب نہ جاوے تے جیڑیاں عورتاں حاملہ نے انہاں دے حمل ضائع کرا دیتے جان اس اپنی طاقت دے مطابق سارا کچھ کیتا لیکن انہیں اتنا پتا جنہاں نو اللہ بچاوے انہاں نو مار کوئی نہیں سکتا تے جنہاں نو رب مارے انہاں نو بچا کوئی نہیں سکتا عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے مارن آلے موئے محمد تے قدرت رب دی ہوئی اس بے وقوف نو اتنا نہ پتا بجنہ رب بچاوے انہاں کوئی نہیں مار سکتا اس پابندیاں لائیاں کوششاں کیتیاں مرد عورتاں دے قریب نہ جان جنہ عورتاں دے حمل آئے او ضائع کرا دیتے ایک پاسے نمرود بادشاہ نے ظلم کیتا ہے ایک پاسے اے ہو جا واقعہ ہویا ہے تاریخ جنو واقعہ ہے ہر را دینا تو یاد کر دیئے یزید لعین دے دور یزید لعین نے مسجد نبوی شریف تے حملہ کیتا مسجد نبوی شریف دے اندر آکے گھوڑے بننے ترائے دن مسجد نبوی شریف بند رہی مدینے دیاں عورتاں نال ظلم کیتے ان دا مطلب ہے یزید دا تعلق نمرود نالے امت مسلمہ دا تعلق پاک حسین نالے تے حسین دا تعلق اپنے دادے ابراہیم خلیل نالے اچھی بولو سبحان اللہ سمجھ آؤں دی بھئی ہے کہ کوئی نہ
समझ आउंदी पई ते मुड़ दब के बोलो सुभान अल्लाह। नमरूद ने अपनी ताकत के मुताबिक जो उनके कोल हो सकता उस कीता। हजरत इब्राहिम खलील दी अम्मी जान नू हमल होया, आप सरकार अल्लाह ताला दी कुदरत आई ते आप दा ना पेट मुबारक जेड़ा ना जिवें आम औरतां दा इन्हां दिनां दे अंदर हो जांदा है इंज ना होया। आप सरकार आप दी वालदा दा पेट जेड़ा ना उवें पिछे ही रहिंदा जिवें मतलब नॉर्मल हालात दे अंदर औरतां दा बतन हुंदा है, पेट हुंदा है। आप दी अम्मी जान दा वो पेट उवें पिछे रहा ते नमरूद नू खबर कोई ना हुई। हजरत इब्राहिम खलील बाप दे सुलब विचों मां दे शिकम विच आ गए। हुण ए क्योंकि नूरी मखलूक हुंदे ने, अंबिया अल्लाह ताला दे नबी जितने ने वो भी नूरी मखलूक हुंदे ने, या फरिश्ते नूरी ने या नबी नूरी ने। ते वो नूर दा फिर बोझ ते नहीं ना हुंदा, वजन ते नहीं हुंदा, फिर वेखण ते नजर नहीं ना आउंदा। इस वास्ते आप दी अम्मी जान जेड़ा ना उवें आम हालात दे अंदर रहियां ते जदों आप दी विलादत दा वक्त करीब आया, आप दी अम्मी जान उस इलाके तो बाहर निकलियां ते जाके जंगलां ते पहाड़ां दे अंदर चलियां गईयां जिथे आप सरकार दी विलादत हुई है। हजरत सैयदना इब्राहिम खलील अलैहिस्सलातु वस्सलाम जी आप दी विलायत हुई है। हजरत अब्दुल्लाह इब्न अब्बास रज़ियल्लाहु ताला अन्हु सरकार दी रिवायत के मुताबिक वुलिदा इब्राहिम बिगूता दिमश्क फी क़रयतिन युकालु लहू बरज़ह फी जबलिन युकालु लहू कासियून। हजरत अब्दुल्लाह इब्न अब्बास रज़ियल्लाहु ताला अन्हु सरकार फरमांदे ने दिमश्क शहर दे नाल एक इलाका एक बस्ती है, पिंड था उस मैदान नू आख्या जांदा है मकामे बरज़ा, उस मकाम नू मकामे बरज़ा आख्या जांदा है। बिल्कुल उस ले जंगल ते इलाका पहाड़ा। आप दी अम्मी जान उत्थे चलियां गईयां अल्लाह ताला दी कुदरत नाल। हजरत इब्राहिम खलील अलैहिस्सलातु वस्सलाम दी विलादत हुई है, आप पैदा होए ने ते जदों पैदा होए ने अम्मी जान ने चेहरा मुबारक वेख्या अपने पुत्र इब्राहिम खलील दा ते हजरत इब्राहिम खलील दी पिसानी दे अंदर मुहम्मद मुस्तफा करीम दा नूर लाटा पिया मारदा है। क्योंकि हुजूर दा शजरा नसब भी हजरत इब्राहिम खलील नाल मिलदा है। आप दी पिशानी दे अंदर वो नूर मुहम्मदी वाज़े नजर आ रहा। मां ने पिशानी चुमी, चेहरा चुमिया ते हजरत इब्राहिम खलील नू उत्थे गार दे अंदर छड़ के ते आप वापस फिर दरबार दे अंदर आ गईयां। जदों खवाण पिवाण दा वक्त हुंदा रिज़्क ते फिर अल्लाह ताला भी दिंदा ना। आप दी अम्मी जान एक दिन गईयां ना, हजरत इब्राहिम खलील अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी शहादत वाली उंगल अपने मुंह दे अंदर पाईए ते आपने जाके जदों वेख्या ते हजरत इब्राहिम खलील अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी उंगल मुबारक मुंह विचों कड्डी ते उस उंगल दे विचों अल्लाह ताला शहद भी पिवैंदा ते अल्लाह ताला दुध भी इब्राहिम खलील नू पिवैंदा। जिन्हां नू अल्लाह बचावे ना उन्हां नू मार कोई नहीं सकता। हजरत इब्राहिम खलील अलैहिस्सलातु वस्सलाम दिन गुजरते गए, आप दिन ब दिन बढ़ते गए, नूरों अला नूर होंदे गए। यानी जितना आम बच्चा एक महीने के अंदर वधदा है, आप एक दिन के अंदर वधदे है। जितना बच्चा साल के अंदर वधदा है, आप सरकार महीने के अंदर उतना वध जाते हैं। वक्त गुजरता गया, हजरत इब्राहिम खलील अलैहिस्सलातु वस्सलाम दिन ब दिन आप सरकार बढ़ते गए। तो जदों आप सरकार की उम्र मुबारक वावा हो गई ना, आप चलन फिरन के काबिल हो गए, तो हुण आप अपने घर आए। उदों नमरूद की बादशाही आई, चौवां पासे कौम ते इलाका सारा बुत्तां की पूजा करते हुंदे है, बुत्तां की इबादत करते हुंदे है, बुत्तां की उन्हां पूजा करनी। हजरत इब्राहिम खलील अलैहिस्सलातु वस्सलाम ने सारियां तो तबलीग दा सिलसिला अपने घरों शुरू फरमाया। क्योंकि जेड़ा आप दा सक्का चाचा है ना आजर, वो बुत वेचदा भी आ ते बुत बनांदा भी हुंदा। हजरत इब्राहिम खलील अलैहिस्सलातु वस्सलाम ने वेख्या ए बुत वेचदा भी है, बनांदा भी है, ते ओ बंदियां नू अगां देंदा हुंदा। बाजार जाके वेचा करो, जिवें फेरी वाले नहीं आउंदे, फेरी लैंदे ने ते आवाज़ां देंदे ने, उस एवें बंदे रखे है। आजर हो सकिया बुत बना के उस देने, हो सकना जाओ बाजारां च इन्हां दी होके सोके मारो, आवाज़ दिओ, जे कोई बंदा इन्हां दा खरीदार बन जाए ते हे हाय उन्हां दे खुदा। समझ आइए कि कोई ना ओए हाय उन्हां दे खुदा ते अपने हत्थां नाल बना के वेच देंदे है। कि हजरत इब्राहिम खलील अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, एक दिन आपने फरमाया चाचा एक बुत मैनूं भी नहीं बना के दिंदा, मैं भी वेचण जावां। उस आख्या नहीं तू अजे छोटा है, बाल है, तेरी इन्नी उम्र नहीं, ते नाले इन्हां दियां तारीफां कर, तुहानूं पता मुड़ शायद वेचनी होवे उन्हां दी ओ सच्चियां कूड़ियां तारीफां ते करनियां पौंदियां ने। झूठ सच रला के ते अपने मुताबिक बंदा जेड़ा ना तारीफ करदा है। उस आख्या नहीं जी अजे तेरी उम्र पुत्र छोटी है, ते तू नहीं वेच सकता, इन्हां दी तारीफ करनी है। ते हजरत इब्राहिम खलील अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया चाचा तू एक बारी बना के दे, तारीफ मैं कर लैसा, पर उंज दी नहीं करनी जिहो जी बंदे करदे ने, मैं ते ओ करसां जेड़ी तारीफ दे हकदार ने। हुण बोलो सुभान अल्लाह।
تے حضرت سیدنا ابراہیم خلیل علیہ الصلوۃ والتسلیم نے آپ نے جدو اپنے چاچے آذر نو فرمایا چاچا بت بنا کے مینوں دے، میں بھی اینوں ویچن واسطے لے جاواں، میں بھی ایدیاں تعریفاں کراں گا۔ حضرت سیدنا ابراہیم خلیل علیہ الصلوۃ والتسلیم دے چاچے آذر نے بت بنا کے حضرت ابراہیم خلیل علیہ الصلوۃ والتسلیم نو دتے۔ آپ سرکار بت لے کے تے بازار دے اندر آ گئے۔ آپ سرکار نے بت دے گڑے دے اندر رسی پائیے، رسی پا کے آپ بازار دے اندر انہوں دھرو رہنے، طریق کے نال آپ سرکار آوازاں دیندے نے، آ جاؤ ہے کوئی بندہ انہا خداوانو خریدن والا، میرا خدا تے اوے جڑا آسمانہ زمینہ دے پیدا کرن والا ہے، اے بھی مخلوق ہے، تسی بھی مخلوق ہو، مخلوق نو نہیں بنا سکتی، بت بھی مخلوق ہے، تسی بھی مخلوق ہو، تسی انہاں نو اپنے ہتھاں نال بنا رہے ہو، اپنے ہتھاں نال تیار کر رہے ہو، اے خدا نہیں ہو سکتے، خدا اوہی ہے جڑا آسمانہ زمینہ دے پیدا کرن والا ہے، ہر شے نو بنان والا او رب ذوالجلال ہے۔ اچھی بولیا کرو جا، واری نال بولن دا کی مطلب ہوندا، دب کے بولو سبحان اللہ۔ حضرت سیدنا ابراہیم خلیل علیہ الصلوۃ والتسلیم نے آپ سرکار نے انہاں بتاں نو ویچن واسطے بازار دے اندر آوازاں ولائیاں نے، لیکن انہاں دا خریدار کوئی نہیں آندا، کیونکہ حضرت ابراہیم خلیل نے اس بت دا حشریے میں کر چھڑیا سی۔ جدو بازار دے اندر بندیاں نے ویکھیا ابراہیم خلیل نے اس بت دے گڑے دے اندر رسی پائیے تے انہوں بازار دے اندر دھرو رہنے، بندے واپس گئے، انہاں جا کے آذر نو شکایت کی تھی، آکھن لگے جڑا تیرا بطریہ ابراہیم انہیں بت دے گڑے دے اندر رسی پا کے بازار دے اندر انہاں دی تذلیل کی تھی، انہاں نو ذلیل کیتا ہے، حالانکہ اے ساڈے خدا نے آذر نے حضرت ابراہیم خلیل علیہ الصلوۃ والتسلیم نو بلایا تے پوچھدا ہے اے میرے بھتیجے تو انہاں دی تذلیل کیوں کیتی ہے؟ حضرت ابراہیم خلیل فرماندے نے چاچا اے نہیں سن دے، یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ فرمایا اے چاچا شیطان دا بندہ نہ بن، لا تعبد الشیطان، شیطان دی عبادت نہ کر، ان الشیطان کان للرحمن عصیا، شیطان رب دا کھلا دشمن ہے، جے تو عبادت کرنی ہے اس رب دی کیتا کر جڑا رب وحدہ لا شریک ہے، او اکو ہی ہے، ہر شے نو پیدا کرن والا ہے، جو تساں بنا دے ہو، جو تساں عمل کر دے ہو، واللہ خلقکم وما تعملون، اللہ تھانوں بھی پیدا کیتا ہے، جو تساں عمل کر دے ہو، جو تساں بنا دے ہو، انہاں نوں بھی پیدا کرن والا میرا رب ذوالجلال ہے۔ پھر انہاں نے ستاریاں دی پوجا کرنی، چند دی پوجا کرنی، سورج دی پوجا کرنی، او مختلف اپنے خدا بنا کے انہاں دی عبادت دے اندر مصروف رہ نال حضرت ابراہیم خلیل نو بھی دعوت دیندے نے، آندے نے اے ابراہیم اے ستارے ساڈے خدا نے، اے چن ساڈا خدا ہے، اے سورج ساڈا خدا ہے۔ حضرت سیدنا ابراہیم خلیل علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا جدو رات دا وقت ہویا ستارے غروب ہوئے تھے، آپ سرکار نے فرمایا فلما جن علیہ اللیل رآ کوکبا قال هذا ربی فلما افل
افلا قال لا احب الآفلین۔ جدو رات دا وقت ہویا ستارے غروب ہو گئے، حضرت سیدنا ابراہیم خلیل نے فرمایا اے ستاریاں نو میرا خدا آندے ہو، جڑے ڈوب گئے نے جڑا ڈوب جاوے او خدا نہیں ہوندا، میں نو خدا نہیں مندا۔ جدو چند طلوع ہویا، چند رات نو چڑھیا، انہاں چند دی عبادت کیتی، نال آپ نو دعوت دتی۔ پھر جدو چند غروب ہویا، صبح دا وقت ہویا، آپ نے فرمایا فلما رأى القمر بازغا قال هذا ربي فلما افل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين۔ صبح دا وقت ہویا، چند بھی چھپ گیا، آپ نے فرمایا جڑا چھپ جائے، جڑا غروب ہو جائے، میں ان دی عبادت نہیں کردا۔ پھر سورج طلوع ہویا، رات نو سورج بھی غروب ہویا، آپ سرکار نے فرمایا انہاں ستاریاں دی، اس چند دی، اس سورج دی میں پوجا نہیں کردا، میں اپنے رب دی عبادت کرنا واں۔ جڑا رب ہے اس ربی ستاریاں نو بھی پیدا کیتا ہے، چند نو بھی پیدا کیتا ہے، سورج نو بھی پیدا کیتا ہے۔ حضرت سیدنا ابراہیم خلیل علیہ السلام نے جدو انہاں نو دلائل دیتے، امام ابن کثیر فرماندے نے انی گل انیاں آیتاں کرن تو بعد آپ اگے تفسیر کردے نے فرمایا لِأَنَّهَا مَخْلُوقَةٌ مَرْبُوبَةٌ مَصْنُوعَةٌ مُدَبَّرَةٌ مُسَخَّرَةٌ۔ حضرت امام ابن کثیر فرماندے نے حضرت ابراہیم خلیل نے انہاں لوگاں نو دسیا اے مخلوق نے انہاں نو پیدا کرن والا رب لِأَنَّهَا مَخْلُوقَةٌ، اے مخلوق نے مربوبۃ انہاں نو پیدا کرن والا رب مصنوعۃ، اے بنائے گئے نے مدبرۃ مسخرۃ، اے اللہ دے حکم دے تابع نے۔ جے رب دا حکم نہ ہووے اے اپنے آپ کچھ بھی نہیں کر سکدے۔ جدو میرے رب دا حکم آندا اے اے تاں ہی سورج نکلدا اے، جدو میرے رب دا حکم آندا ہے تاں ہی سورج غروب ہوتا ہے۔ خالق تے صرف رب ذوالجلال دی ذات ہے۔ آپ سرکار نے پھر جدو سورج نکلیا تے آپ سرکار نے پھر سورج دا انہاں دے سامنے ذکر فرمایا۔ آپ فرماندے نے ثم ذکر شمس التی ہی اشد الاجرام المشاہدہ۔ حضرت ابراہیم خلیل نے جدو سورج نکلیا تے انہاں نو فرمایا اے ساریاں نالوں وڈا خدا اے، ہاذا ربی ہاذا اکبر، اینو ساریاں نالوں وڈا خدا دے ہو۔ ویکھ لو اے بھی غروب ہو گیا جے، جیڑا ڈوب جاوے جیڑا غروب ہو جاوے میں انہاں نو خدا نہیں مندا، میرا خدا تے اوے والرب تعالی لا یغیب عنہ شیء ولا تخفى علیہ خافیۃ بل هو الدائم الباقی بلا زوال لا الہ الا ہو ولا رب سواہ۔ امام ابن کثیر فرماندے نے حضرت ابراہیم خلیل نے انہاں نو دسیا میرا رب ہوئے جڑا غائب نہیں ہوندا، چھپدا نہیں، او دائم قائم باقی ہے، انہوں زوال نہیں، انہوں فنا نہیں۔ حضرت ابراہیم خلیل نے رب ذوالجلال دیاں صفتاں انہاں دے سامنے بیان کیتیاں تے جدو حیران پریشان ہو گئے، حیران ہو گئے حضرت ابراہیم خلیل دے دلائل سن کے تے پھر آپ نے دعا منگی انی وجہت وجہیہ للذی فطر
فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين. آپ نے دعا منگی انی وجہت وجہی للذی فطر السماواتی، جانور ذبح کرن لگیاں اے دعائی پڑھی دیئے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا. فرمایا اس رب دا شکر ہے میں اپنے چہرے نو اس رب بل بھوایا، میں کسے شیطان دی عبادت نہیں کیتی، بتاں دی عبادت نہیں کیتی، میں یکسو ہو کے اس دنیا تو جدا ہو کے ساری ہر شے نو چھڑ کے میں اس رب دی عبادت کیتی ہے جڑا ساری کائنات دے پیدا کرن والا رب ہے. جدو آپ سرکار نے انہاں نو دلائل دتے تے آپ سرکار نے فرمایا تسی میرے نال رب دے بارے جھگڑا کر دیو، حالانکہ تھانوں رب دا پتہ کوئی نہیں، میں جاننا واں میرا رب اوے جس رب نے میں خلیل نو ہدایت عطا فرمائی ہے. میرا رب اگر مینوں ہدایت نہ دیندا تے شاید میں بھی ہدایت یافتہ نہ ہوندا. میرے رب نے مینوں ہدایت فرمائی ہے. آپ سرکار نے تکلیفاں برداشت کیتیاں، چاچے نے آپ سرکار نو جھڑکیا، انہاں دھمکیاں دتیاں، ڈرایا دھمکایا. حضرت ابراہیم خلیل علیہ الصلوۃ والتسلیم نے آخرکار اپنے چاچے نو فرمایا اے چاچا میں تیرے حق وچ دعا کراں گا اللہ تینوں ہدایت عطا فرماوے. آپ سرکار نے اپنے چاچے واسطے پھر دعاواں بھی کیتیاں نے لیکن او باز نہ آیا. بلاخر اللہ تعالیٰ نے حکم فرمایا اے ابراہیم وما كان استغفار ابراہیم لأبیہ الا عن موعدۃ وعدہا ایاہ. تیرے باپ دے واسطے تیریاں دعاواں کرنا اے او وعدہ ہے جڑا تو رب نال کیتا سی، لیکن اے باز نہیں آن لگا، اے اس کم تو باز نہیں آنا. پھر وقت گزردا گیا، حضرت سیدنا ابراہیم خلیل علیہ السلام دن بدن جوان ہوندے گئے، لوگ بتاں دی عبادت تے قائم رہے. آپ سرکار نے فرمایا جے تساں میری گل نہ منی اے حیرانی والی گل کوئی نہیں، پہلے بھی تواڈے تو ایسیاں قوماں آئیاں نے وَإِن تُكَذِّبُوا فَقَدْ كَذَّبَ أُمَمٌ مِّن قَبْلِكُمْ وَمَا عَلَى الرَّسُولِ إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ. حضرت ابراہیم خلیل نے جدو ویکھے نا بھائی منن والے پاسے کو نہیں آندے پے، آپ نے فرمایا فقد کذب امم من قبلکم، تواڈے تو پہلوں بھی ایسیاں قوماں آئیاں نے جنہاں اپنے نبیاں دی تکذیب کیتی ہے، نبیاں جھٹلائے، انہاں تے عذاب بھی آئے نے. جے تساں میری گل نہ منی تے میں تے تواڈے واسطے آخر ہدایت دی دعا ہی کر سکنا. ہن ایک بندے نو بندہ سمجھاوے جو نہ منے آخر اون دے واسطے ہدایت دی دعا ہی کرنی چاہیے نا، تے جے اون ہدایت بھی نہ آوے پھر اون دے واسطے بربادی دی دعا کر لینا بھی جائز ہے. یا اللہ چک انہاں نو برباد کر انہاں نو، کیونکہ خود میرے نبی سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم پہلے لوگاں نو دعوت و تبلیغ کرتے رہنے، کوشش کرتے رہنے حضور انہاں نو منان دی. جدو انہاں دین دے احکام نہیں مننے پھر ایک مہینہ نبی پاک سرکار نے نماز دے اندر انہاں تے قنوت نازلہ پڑھیے، حضور انہاں واسطے بد دعاواں بھی کیتیاں نے. اے کو ہونی دین نکلیا ہے. تھان پتہ مڑ جتنی گل سنی ہوئے نے گل ہوندی اتنی ہے کی ہے. بندے آندے نے حضور رحمت للعالمین نے حضور کدی کسے واسطے بد دعا کیتی نہیں. اتنا سنیا ہوئے تو مڑ تے بندہ گلاں کردے ہیں دیاں. جے حضور دی سیرت نہ پڑھی ہوئے، حضور پہلے قوم نو تبلیغ کرتے رہنے، جدوں انہاں نہیں نہ منیا. صحیح بخاری شریف دے اندر حدیث موجود ہے تے صحیح سند نال موجود ہے. سرکار پورا ایک مہینہ
انہاں لوگاں تے کافراں تے قنوت نازلہ پڑھتے رہنے، حضور بد دعاواں کرتے رہنے. پہلو حضور نے دعاواں کیتیاں نے ہدایت دیاں، اللہم اہد قومی لا یعلمون، اللہ میری قوم نو ہدایت دے، اے میں نہیں جان دے میں کون ہاں، میں تیرا نبی ہاں. تے جدوں انہاں نہیں نہ منیا پھر حضور بد دعاواں بھی کیتیاں نے. آخر والا تے حل ہی ہوندا نا بندہ پہلو ہدایت دی دعا کرے، جے کو نہ مننے تے بنن دے واسطے بد دعا کرو بھئی یا اللہ چاہے اب اندے تو اسی تنگ ہاں، ساڈا اندے نال گزارا نہیں ہوندا. بالا تنگ کرے اگر وہ دین دے خلاف چلدا ہوئے تے موڑن واسطے بد دعا کرنی بھی جائز ہے. حضرت ابراہیم خلیل نے بھی منگیاں نے اور آمنہ دلال محمد مصطفیٰ نے بھی بد دعاواں منگیاں نے. حضرت ابراہیم خلیل نے فرمایا جے تساں میری گل نہ منی تے میرا تے نقصان کوئی نہیں. وما علی الرسول الا البلاغ المبین، نبیاں رسولاں دا تے کام ہوندا صرف تبلیغ کرنا، او میں تہان کر چھڑیے. جے تساں نہ منیا تے پھر اللہ دے عذاباں دا بھی انتظار کریا جے. پھر وقت گزردا گیا، او اپنے بتاں دی عبادت دے اندر مصروف رہے تے اللہ تعالیٰ فرماندا ہے اساں حضرت ابراہیم خلیل نو وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ. اساں حضرت ابراہیم خلیل نو رشد و ہدایت عطا فرمائی کیونکہ وہ اللہ دے نبی آئے. حضرت ابراہیم خلیل علیہ الصلوۃ والتسلیم نے انہاں نو بتاں دی عبادت کردیاں ویکھیا تے آپ سرکار نے ایک دن پھر انہاں نو فرمایا، آپ نے فرمایا کیوں تسی انہاں بتاں دی عبادت کردے ہو؟ اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثیل التي انتم لها عاکفون. سارے دب کے بولو سبحان اللہ. واقعہ تسا سنے ہیں سال دے سال سن دیو. میں نہ صرف ایویں ترتیب نال میرا دل جلدی جلدی تانوں سناندا جاواں، جتنا یہ واقعہ آگا نیڑے لگ جائے فائدہ ہی نہیں. وہ بٹھو جان چھوٹ جا سی دب کے بولو سبحان اللہ. کوشش جو اندی کر دیو تسی اللہ تعالیٰ معافی عطا فرمائے. وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَذِهِ التَّمَاثِيلُ الَّتِي أَنتُمْ لَهَا عَاكِفُونَ. آپ سرکار نے اپنے باپ نو تے اپنی قوم نو فرمایا بس تسی اینا شکلاں دی اینا صورتاں دی عبادت کر دیو، اینا تساں بنایا بھی اپنے ہتھاں نال تے موڑ عبادت بھی اینا دی کر دیو. جدو قوم نے حضرت ابراہیم خلیل دیاں گلاں سنیاں نے آپ سرکار نے فرمایا قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین. آپ نے فرمایا ضرور تسی سارے کھلی گمراہی دے اندر موجود ہو. قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین. آپ سرکار نے فرمایا جدو انہوں نے فرمایا نا بس سارے گمراہی اچھو وہ قوم ہوئی اکٹھی ہو کے نا تے قوم حضرت ابراہیم خلیل دے کول آئی تے آکھن لگے اجئتنا بالحق سن ایک گل تے دسو تسی واقعی اللہ دی طرفوں حق لے کے آئے ہو ام انت من اللاعبین یا ساڈے نال لہو لعب کر دے ہو. اب ساڈے نال مذاق تے نہ کر دے پے ساڈے نال میں شغل تے نہیں تساں بنایا جڑا روز آئے دن ساڈے بتاں دا بھی نقصان کر دیو انہاں دے بارے جڑا نا لوگاں بھی متنفر کر دیو. اے پہلو پکی پیڈی گل دسو تسی رب والوں واقعی حق لے کے آئے ہو یا ساڈے نال لہو لعب کر دیو مذاق کر دیو. تے حضرت ابراہیم خلیل نے فرمایا قال بل ربکم رب السماوات والارض الذی فطرهن وانا على ذلكم من الشاہدین. آپ نے فرمایا میں تواڈے نال مذاق نہیں کردا. بر ربکم رب السماوات والارض الذی فطرہن فرمایا میں مذاق نہیں کیتا
اے واقعی عبادت دے لائق نہیں، اے بت نے، انہاں نوں تساں اپنے ہتھاں نال بنایا ہے، انہاں نوں تساں اپنے ہتھاں نال گھڑیا ہے۔ میں تے رب دی طرفوں پیغام لے کے آیا، پر ربکم تہاڈا رب بھی اوے، ورب السماوات والارض الذی فطرہن، آسماناں تے زمیناں دا رب بھی اوے جن نے ہر شے نو پیدا فرمایا ہے۔ وَأَنَا عَلَىٰ ذَلِكُم مِّنَ الشَّاهِدِينَ، تے میں اللہ دا خلیل اس گل دے اُتے گواہ ہاں، وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ۔ تے آپ نے فرمایا جے اللہ میں نو مولت دیتی، وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ، فرمایا جے اللہ میں نو وقت دیتا، پھر ویکھیا جے تھوڑے بتاں دا میں کی حشر کرنا وا۔ ایک واری تسی کدیں علاقے چوگاں پیساں ہو لو، یا تے تسی نہیں تے یا تے مڑ بھی تسی نہیں، اے تے نہیں ہو سکدا کہ اللہ دا خلیل تے انہوں اپنی گل تے یقین نہ ہوئے۔ فرمایا ہن ویکھیا جے انہاں دا حشر میں کرانگا۔ حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے اے گل آپ نے اپنے دل دے اندر کیتی ہے۔ بعض مفسرین فرماندے نے کہ آپ سرکار نے اے گل اچھی کیتی ہے، سمعہو بعضہم، انہاں جو بعض لوگاں نے آپ دی گل نو سن لیا۔ پھر وقت چلدا گیا، او لوگ ایسے او لوگ سال بعد ایک میڑے تے جاندے ہوندے سن، عید کردے ہوندے سن۔ فلما خرجو الی عیدہم، جڑے میڑے تے سال دے سال جاندے ہوندے سن، انہاں دا وقت قریب آیا، انہاں میلے تے جان دا ارادہ کیتا تے حضرت ابراہیم خلیل نو آندے نے اے ابراہیم تمہیں ساڑھے نال چل، تے آپ سرکار فرماندے نے فَنَظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ فَقَالَ إِنِّي سَقِيمٌ۔ آپ نے ستاریاں لو ویکھیا، فَنَظَرَ نَظْرَةً، ستاریاں لو ویکھیا، تے آپ نے فرمایا انی سقیم، میں بیماراں، وَتَعَرَّضَ عَلَيْهِ، آپ سرکار نے تاریز اور توریہ دے طور تے کلام فرمایا۔ میں دی وضاحت نہیں جانا چاہتا، علمی اصطلاح ہے۔ آپ سرکار نے تاریز اور توریہ دے طور تے کلام فرمایا۔ آپ نے فرمایا میں بیماراں، کدی نہ کدی بندہ زندگی اچ بیمار ہوئی جاندہ ہے، دور دا معنی مراد لیا، یا مفسرین فرماندے نے اس لئے آپ سرکار نو اللہ دے اس گاڑی بیماری لگی سی تاکہ ایک قوم میڑے تے چلی جاوے، پھر میں انہاں دے بتاں دا حشر کرانگا۔ او قوم میڑے تے چلی گئی، حضرت سیدنا ابراہیم خلیل علیہ السلام، آپ سرکار انہاں دے اس بت خانے دے اندر چلے گئے، جا کے آپ سرکار نے ویکھیا بین ایدیہا انواع من الاطعمتی، انہاں دے سامنے طرح طرح دے کھانے پکا کے رکھ گئے، کسے بت دے اندر کوئی فروٹ پیا ہے، کسے دے کے کوئی فروٹ پیا ہے۔ حضرت ابراہیم خلیل جدو بت خانے دے اندر گئے نے، آپ نے جا کے فرمایا الا تاکلونا، تسی کیوں نہیں کھان دے، مالکم لا تنطقونا، کیوں نہیں بول دے، میرے نال کلام کرو، میرے نال گلاں کرو، مینوں دسو، مینوں بھی کوئی گل سمجھاؤ، تسی کیویں خدا ہو، نہ تے تساں بول دے ہو، نہ ہی تساں کھان دے ہو۔ جدو بتاں نے جواب نہیں دیتا، آپ سرکار نے فَجَعَلَهُ جُزَازًا، آپ
آپ نے کلہاڑا پکڑیا انہاں بتاں دے ٹوٹے ٹوٹے کر دیتے انہاں بتاں دے اتے کلہاڑے مار مار کے کسے بت دا بازو لا چھڑیا کسے دا کان وڑ چھڑیا کسے دا نک وڑ چھڑیا انہاں بتاں نو انجدا بنا کے اللہ کبیرہ سوائے وڈے بت دے ان دے موڈے تے کلہاڑا رکھیا آپ سرکار واپس آ گئے تے جدو قوم میڑے تو واپس آئیے عقل دی انی قوم میڑے تو واپس آئیے اپنے خداواں دا اے حال ویکھ کے اے حشر ویکھ کے او بول کے آندے نے اکی دوجی نال مشورے کردے نے آندے نے یار ساڈے خداواں دا اے حشر کہیں کیتا ہے انہاں نو کہیں تروڑیا ہے کسے خدا دی لات کوئی نہیں کسے خدا دی باں کوئی نہیں کسے خدا دا کن کوئی نہیں ہر او جواب سرکار نے علیحدہ علیحدہ کر دیتا انہیں جو ایک بندہ بول کے آندہ ہے جڑا ایتھے نوجوان ہے ان دا نام ابراہیم ہے میں اس نوجوان نو سنیا ہے آزر دا پھتری آئے او ساڑے بتاں دے بارے کوئی چنگا نظریہ نہیں رکھدا قالو سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم اس نوجوان دا نام ابراہیم ہے او ساڑے خداواں دے بارے چنگا نظریہ نہیں رکھدا انہاں کیا بلاو ابراہیم نو حضرت ابراہیم خلیل علیہ السلام جدو انہاں دے سامنے آئے نے انہاں حضرت ابراہیم خلیل کوڑو پوچھا اے ابراہیم کیا ساڑے خداواں دا اے حال تو کیتا ہے آپ سرکار فرماندے نے میرے کوڑو کی پوچھ دے ہو اے وڈے سردار کوڑو پوچھو اے بھی تے دوڑا خدا ہے ہو سکتا ہے انہوں ہی غصہ آیا ہوئے انہوں ہی کوڑ لگی ہوئے ساڑھے ہندیاں پینڈچ دوجہ چودری کیویں آ سکتا ہے ہو سکتا ہے انہوں غصہ آیا ہوئے تے انہاں بتاں دے ٹوٹے کر دیتے ہون اے گل حضرت ابراہیم خلیل دی اللہ دے قرآن اچ کیویں آئی ہے انہاں ساریاں آیتاں دا نزول کئی مقامات دے اتے قرآن دے اندر موجود ہے حضرت ابراہیم خلیل دا سارا واقعہ قرآن دے اندر کیویں آیا ہے جدو اللہ وحدہ لا شریک مولا سونے نے اپنے نبی آخر الزمان نو حکم فرمایا اے میرے نبی وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اپنے رشتہ داراں نو ڈراؤ انہاں نو اللہ دا خوف دواؤ اے حضرت نبی پاک سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم دے قبیلہ قریش والے لوگ اے بنو ہاشم اپنے نسب تے بڑا فخر کر دے ہوندے سن کہ ساڈا نسب حضرت ابراہیم خلیل دے نال ملدا ہے اللہ وحدہ لا شریک مولا سونے نے اے آیتاں نازل فرما کے اپنے حبیب نو دسیا اے میرے حبیب انہاں نو دسو جنہ دے نسب تے فخر کر دے ہو اس ابراہیم نے بتاں دی عبادت نہیں کی تھی بلکہ ابراہیم خلیل نے بتاں نو تروڑیا حضرت ابراہیم خلیل نے بتاں نو توڑیا ہے نبی پاک سرکار نے بھی بت توڑے نے بیت اللہ شریف دے اندر کعبے شریف دے اندر پہلا بت موجود سن میرے پاک نبی سرکار نے مولا علی مشکل کشا نو فرمایا اے علی رب دے گھر نو پاک کریے حضرت علی بیارد کر دینے یا رسول اللہ ایڈی پاک جگہ ہووے ایڈے نپاک بت کی میں آگئے نے میرے نبی سرکار مولا علی مشکل کشا دے کندیاں تے سوار ہوئے نے حضرت علی مشکل کشا نے اپنے بدن دے اندر کمزوری محسوس فرمائی ہے کہ نبی پاک سرکار دے وزن دی وجہ تو حضور نبی نے
مولا علی دے کندیاں تے سوار ہوئے نے نبی پاک سرکار جدو مولا علی دے کندیاں تے سوار ہو کے بتانوں توڑن لگے نے مولا علی مشکل کشا نے کمزوری محسوس فرمائیے حضور تھلے اتر گئے نے مولا علی مشکل کشا نو فرمایا اے علی تو میرے کندیاں تے آ کے بت توڑ ہن مولا علی سرکار حضور دے کندیاں تے سوار ہوئے نے مولا علی مشکل کشا نے 360 بت کعبے دیاں دیواراں نالوں توڑ توڑ کے تھلے سٹے نے تے میرے پاک نبی سرکار نے فرمایا اے علی تیرا ہاتھ توڑ تا دیوار تک جا رہا ہے یا نہیں مولا علی عرض کر دینے یا رسول اللہ دوڑے کندیاں تے سوار ہون دی برکت نال میں علی جے چاواں کعبہ تے کعبہ ریا اللہ دے عرش نو بھی ہاتھ لا سکنا دوڑے کندیاں تے سوار ہون دی برکت نال جے میں چاہواں ہن رب دے عرش نو بھی ہاتھ لا سکنا وا رب دا عرش بھی اینا قریب ہو گیا میرے نبی سرکار نے بھی بت توڑے نے تے نال ہی نبی سرکار نے اے بھی گل سمجھائیے جے نبی صدیق دے کندیاں تے سوار ہووے صدیق بھی شان والا اے جے علی نو اپنے کندیاں تے سوار کرے مولا علی مشکل کشا بھی شان والا ہے صدیق بھی شان والا مولا علی بھی شان والا دعا دے اپنے اپنے مقام نے حضرت ابراہیم خلیل نو اونا لوگاں نے بلایا حضرت ابراہیم خلیل جدو اونا دے سامنے آئے نے اونا پوچھا اے ابراہیم ساڑھے بتاں دا تو حال کیتا ہے آپ فرما دینے میں تے کچھ نہیں آکھیا اپنے وڈے خدا کوڑو پوچھو ہو سکتا ہے انہوں غصہ آیا ہووے تے حفیظ جلندری رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار اس منظر نو نقشے دے اندر بیان فرمایا کہ ایک پاسے پوری قوم ہے ایک پاسے کلا اللہ دا خلیل ہے تے حفیظ جلندری فرما دینے حفیظ ایسی فلاکت کے دنوں میں حفیظ ایسی فلاکت کے دنوں میں فقط میرا خدا ہے اور میں ہوں فقط میرا خدا ہے اور میں ہوں آپ نے بت توڑے انہاں پوچھا سوال کیتا آپ نے فرمایا وڈے خدا کوڑو پوچھو انہاں نو غصہ آیا شرمندہ ہو گئے آکھن لگے اے ابراہیم تمہیں جاننا ہے اے بت کلام نہیں کر دے اے بت نہیں بول دے آپ فرما دینے اُفِّل لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ افلا تعقلون فرمایا لعنت تواڈیاں زندگیاں تے اُفِّل لَكُمْ لعنت توفے افسوس ہے تواڈیاں زندگیاں تے جدو تھانوں پتہ ہے اے سن دے بھی نہیں اے بول دے بھی نہیں پھر اینا کوڑ کی لین جان دیو اے بھی مخلوق نے تسی بھی مخلوق کو خالق تے رب ذوالجلالے انہاں نو غصہ آیا انہاں کیا چیخا تیار کرو حضرت ابراہیم خلیل علیہ السلام واسطے انہاں ایک چیخا تیار کی تھی بہت بڑا انہاں چراغ دان بنایا ایک دیوار بنائی
کئیاں میلاں دے اندر دیوار نو چواں پاسوں زمین نو وڑ کے چواں پاسے دیوار بنائی عورتاں نے منتاں منیاں انہاں دے اندر لکڑیاں سٹیاں حضرت ابراہیم خلیل علیہ السلام نو منجنیق دے اتے بٹھا کے آپ سرکار نو انہاں اگ دے اندر سٹیا تے جدو آپ سرکار اگ دے اندر گئے نے حضرت جبرائیل امین آئے نے آکے فرماندے نے اے ابراہیم جے کوئی میرے واسطے حکم ہوئے مینوں حکم ارشاد فرماؤ میں آپ دے حکم دی تعمیل کرن واسطے حاضر ہاں حضرت ابراہیم خلیل فرماندے نے اما الیکا فلا فرمایا تو واپس چلا جا تیرے نال کوئی حاجت نہیں حضرت عبداللہ ابن عباس فرماندے نے جدو آپ سرکار نو انہاں اگ دے اندر سٹیا 12 سالہ فرشتہ اس انتظار وچ کھلوتا ہے کہ اللہ دا حکم آوے میں فوراً بارش وسا دے وہاں اللہ تعالیٰ حکم ارشاد نہیں فرمایا رب ڈائریکٹ اگ نال خطاب فرمایا قلنا یا نار کونی برداً و سلاما علی ابراہیم اللہ تعالیٰ حکم فرمایا اے ابراہیم تے سلامتی نال ٹھنڈی ہو جا مولا علی مشکل کشا کرم اللہ وجہ الکریم اس آیت تمانا بیان کر دیا فرماندن قال علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ اے لا تدری ہی یعنی آگ گنجدی ہو جاوے بس ساڑھے یار خلیل نو کوئی نقصان نہ دے وے آگ انج دی ٹھنڈی ہو گئی زیادہ ٹھنڈی نہ ہوئی تاکہ کدے ابراہیم خلیل نو ٹھنڈک محسوس نہ ہوئے تاں رب فرمایا یا نارو کونی بردم و سلاما سلامتی نال ٹھنڈی ہو جا مولا علی مشکل کشا فرماندے نے اس دن اور دیگر مفسرین حضرت امام سدی حضرت کعبہ احبار وغیرہ فرماندے نے لم ینتفع اہل الارض جدو حضرت ابراہیم خلیل نو اگ چھٹیا گیا اس دن اگ تو کسے بندے بھی نفع حاصل نہیں کیتا یعنی دنیا دے اندر جتھے بھی آگ بڑھ دی پئی آئی اللہ تعالیٰ جدو ایک آگ نو حکم فرمایا ساریاں آگاں اللہ دے حکم نال ٹھنڈیاں ہو گئیاں نے ایک عورت آئی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے کول اما عائشہ پاک دے کول نہ اسے ہتھیار ویکھیا اما عائشہ پاک اپنے مسلح تے تشریف فرمانے تے جڑی مسند دے اتے آپ بیٹھی آئیں نا اتھے اس مائی نے ہتھیار ویکھیا تے اس مائی نے آکے اما عائشہ صدیقہ کو سوال کیتا انا امراتن دخلت علی عائشہ فیضا رمح منصوبا اس مائی نے آکے سوال کیتا آندیے ام المومنین اما جی ہتھیار تساں کس واسطے رکھے اما عائشہ پاک فرما دیا نے فقالت نقتل بہل اوزاع ثم حدثت عن رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ان ابراہیم لما القی فی النار جعلت الدواب کلھا تدفع عنہ الا الوزغ میرے نبی سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا اما عائشہ پاک نے اس مائی نو مسئلہ دسیا اما عائشہ پاک نے فرمایا اے ہتھیار اساں اس واسطے رکھیا ہے نبی پاک سرکار نے فرمایا جیڑا بندہ کرلی نو کسے جگہ تے بھی ویکھ لوے نا وہ کرلی نو مار چھڑے نبی پاک سرکار نے وجہ بیان فرمائی حضور نے فرمایا جدو حضرت ابراہیم خلیل نو آگے چھٹیا گیا دنیا دے سارے پرندے سارے چپائے سارے کیڑے مکوڑے سارے جانور ایک کوشش کرتے رہنے ابراہیم خلیل دی آگ بوجھ جائے واحد کرلی ایک ایسی کڑمی بدبخت ہے سرکار نے فرمایا اے آگ نو پھوک مار مار کے تے اور تیز کرن دی کوشش کر دی آئی تاں کر کے میرے نبی سرکار نے فرمایا کرلی نو جتھے بھی ویکھ لو انہوں بخشنا نہیں انہوں معافی نہیں دینی کیونکہ جد الانبیاء حضرت ابراہیم خلیل دی آگ نو پھوک ماریا ہے باقی سارے پرندے بجاندے رہنے اے آگ بار دی رہی ہے اللہ سونا اپنے حبیب دا صدقہ عمل دی توفیق عطا فرمائے